اج تیریاں میریاں راتاں گانے سندیاں گزر جاندیاں نے. اگر تو پیار علماء نہ کیتا تو علماء نہ اٹھے گا. انڈیا دا گلوکار فوت نہیں سی ہویا, کوئی 2 سال ہو گئے نے شاید. ساڈے نوجوانوں نے لالا سٹیٹس مر گئے بھائی وہ مگر ایویں نہ کیا کر, میرا بھائی میرا شریکہ ہے, میرا جناب کزن میرا شریکہ ہے. 1 سال تو ناراض رہ, تیرے نامہ مال تیرے بھائی دا قتل لکھیا گیا. متھیاں چ محراب نے داڑیاں سینے کجن دیاں تے بھائی بھائی نو بلاندا ہی نہیں. فیکٹریاں دا مالک کادیاں تیریاں نمازاں نے, کادے تیرے روزے نے, کادے تیرے صدقے نے. آقا فرماندے نے جی دی بیوی ناراض ہو جائے وہ جھوٹ بول سکتا ہے. ہونا کسے منڈے دی منگنی ہوئی ہے, راتی جا کے لمبے لمبے بلنڈر سٹے فون دے اوتے, گلاں دے پہلے کر لئیاں نہیں, کارتوس تے جے چلا لے نہیں جڑے پہلے چلانے سن. تو پہلے گپا ماردا میں یہ لے دوں گا, میں وہ کر دوں گا. جدوں گھر ہوندی ہے پھر 2 ٹائم دی روٹی بھی مشکل ہو جاندی ہے, پھر وہ لڑدی ہی ہے. پہلے گڑوی ہوندی 1.25 کلو دی تے کلو ہوندا سی 1000 گرام دا. کئیاں کنڈیاں دے تھلے مقناطیس چمکائے نے. ایک چیز دی کیپیسٹی جیڑی ہے 50 لیٹر ہے, تو 55 لیٹر وچ چیز پا رہے ہیں. یہ مطلب کی ہے کہ 2 نمبر ہی پیا کرنا ہے. اپنی دنیا یوٹیوب چینل. ان الذين آمنوا وعملوا الصالحات اولئک هم الخیر البریہ. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ ملک اللہ واسطے جیڑا پوری کائنات دا مالک کے خالق کے رازق کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے. کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود. ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ابد تک اللہ رہے گا, اور کل قیامت کے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کہ وہ انشاءاللہ. درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. صاحبوں, ساتھیوں اور بزرگوں, پردہ نشین میری ماں بہنوں بیٹیوں, تساں باپ نو اس بات دا علم ہے کہ میں گزشتہ خطبہ جمعہ ایمان کی مٹھاس دے حوالے نہ پڑھایا سی, اور میں وہ دے اندر جا بجا مثالاں دیتیاں سن کہ جنہ لوگاں نے ایمان دی مٹھاس نو حاصل کیتا ہے پھر کائنات دی کوئی طاقت بھی انہاں نو ایمان تو پیشاں کر سکی بولیے نہیں. اور میں اعلان کر کے گیا سا کہ آئندہ خطبہ جمعہ بہتر سے بہترین کی تلاش اس موضوع تے پڑھاواں گا. توں تے میں اج تاجر بھی کئی بیٹھے ہیں وچ, کئی دکاندار بیٹھے نے. اسی جدو بازار جانے ہیں
दुकानदार नूं जाके आने यार चीज़ दिखा पर ना बेहतरीन क्वालिटी की दिखा। वो एक चीज़ बाहरों पिछों डब्बे चों कढ़ के लिया है तो लिया के तुहानूं दिखांदा आंदा जी यह देखो हाँ भला, तुसीं वेख के आंदे हो यार ये तो ठीक है लेकिन इस तो भी कोई बेहतर है ही तो दिखा, कोई अच्छे वाली है ही तो दिखा। यही मामला तेरा मेरा कल क़यामत नूं मैदाने महशर च होना है। तू मैं अपने अमाल दिखावांगे, रब भी कहेंगे इस तो बेहतर कोई अमाल है ही तो दिखा। जन्नत तो मिल जाएगी अगर अमाल ठीक होए, लेकिन अगर अमाल बेहतरीन होए तो फिर जन्नत च भी जन्नतुल फिरदौस मिलेगी। वो गल दी समझ आ रही है कई ना? अगर जन्नत के अंदर भी मुकाम लेना है तो फिर की करना है? फिर बेहतर तो बेहतरीन अमाल वाल जाना है। मैं अज तो पहले ये खुतबा इत्थे नहीं दिता, लेकिन मजबूरी बन चुके हैं। असा सिर्फ 5 नमाज़ां नूं दीन समझ लिया, उस तो इलावा असीं कुछ करते ही नहीं। इस्तिताअत है, हज ते नहीं जाता, अल्लाह ने पैसा दिता है उमरा नहीं करता, अल्लाह ने माल दिता है ज़कात नहीं देता, अल्लाह ने माल दिता है गरीबां ते खर्च नहीं करता। ऐसे माल नूं अगला नहीं है। अल्लाह कुरान की कह रहे है, फरमाया उन्होंने लोगों वास्ते खुशखबरी है जिन्हें बेहतर तो बेहतरीन अमाल की थे। अगर तेरे को अमाल बेहतर ने तो जन्नत मिल जाएगी, लेकिन जन्नतुल फिरदौस का सवाल ना करया कर। फिर ये ना क्या कर अल्लाहुम्मा इन्ना असअलुकल जन्नतल फिरदौस। ये किदों कहना है? जदों तेरे आमाल फर्जी तो हट के नफली भी बाकमाल हो, नफली बाकमाल होन, फर्जी बेमिसाल होन, फिर जन्नत का सवाल कर। आइए कुरान की कह रही है, मैं वो आमाल ही तुहानूं दसांगा कि जिन्हां दे अंदर अल्लाह पाक ने बेहतर तो बेहतरीन वाले इशारा किया है। आइए कुरान की जुबानी सुनिए, कुरान की आंदा है। अल्लाह फरमाते ने 30वां पारा खोलाया है, फरमाया इन्नल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात उलाइका हुमुल खैरुल बरिया। फरमाया वो लोग जेड़े ईमान लैके आए, जिन्ना अमल कीते ते नेक कीते, जिन्ना रब नूं मनाया, रातां नूं उठ के कुल कायनात सो जाती है ते रब के क्रिया जारियां कीतियां, कुल दुनिया सुती है ते रब नूं पिया मनांदा है। फरमाया वो लोग जेड़े सिर्फ ईमान ही नहीं लैके आए बल्कि अमल भी कीते ते नेक कीते, बेहतर तो बेहतरीन अमल कीते। अल्लाह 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 उन्हां वास्ते की है। फरमाया उलाइका हुमुल खैरुल बरिया। अल्लाह आंदे ने असी आखिरत दे अंदर भी उन्हां वास्ते खैर रखी है ते बेहतरीन रखी है। उलाइका हुम खैरुल बरिया। अल्लाह ने उन्हां वास्ते बेहतरीन खैर रखी है। अल्लाह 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 मेरे या दोस्ता बेहतर तो मुराद की है जमाने चो नबी दा जमाना बेहतर है। आका फरमाया करदे सन, बल्कि कुरान बयान दा कुंतुम खैरा उम्मतिन, तमाम उम्मतां दे विचों मेरे पैगंबर दी उम्मत बेहतर है। आ मैं तेनू दसा बेहतर चीज़ां की ने? फरमाया कुंतुम खैरा उम्मतिन, फरमाया लोगों सुन लो, खैरा उम्मतिन तमाम उम्मतां दे विचों मेरे पैगंबर दी उम्मत बेहतर है। किवें बेहतर है? आका फरमाते ने मैदान महशर दे अंदर उम्मतां दियां 120 सफा होणगियां। किनियां सफा? 120 सफा होणगियां मैदान महशर दे अंदर। आका फरमाते ने 40 सफा जेड़ियां ने जनाब 80 सफा जेड़ियां ने वो दूजे अंबे, 40 सफा जेड़ियां ने दूजे अंबिया दियां होणगियां। नबी मूसा, नबी ईसा, नबी इब्राहिम, गोया के 1,24,000 अंबिया दुनिया ते जलवा कर होए। इन्हां दियां किनियां सफा होणगियां? बोलो यार 40 सफा ते 80 सफा मेरे कल्ले मुहम्मद दी उम्मत दियां होणगियां।
اللہ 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 مراد کی ہے ویکھنا نبی پاک نو دنیا تو گیا 1500 سال دا عرصہ بیت گیا ہے اج تو تے میں ویکھ لے دین حق دے اوتے قائم ہاں جننے بھی قیامت تک ساڈیاں اولاداں ہون گیاں دین حق دے قائم رہن گیاں کسے نبی دی نبوت 100 سال تک رہی ہے کسے نبی دی نبوت 50 سال تک رہی ہے کسے نبی دی نبوت 200 سال تک رہی ہے لیکن جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں آمینہ دلال دیاں واریاں آئیاں شمس الضحیٰ دیاں واریاں آئیاں مصدر مہر و وفا دیاں واریاں آئیاں سر چشمہ صبر و رضا دیاں واریاں آئیاں فرمایا سونیا وَيُبْعَثُ إِلَىٰ كُلِّ أَحْمَرَ وَأَسْوَدَ میرے محبوبہ اسی توانو ہر صورت تے کالے وال نبی بنا کے بھیجیا ہے ہر گورے تے کالے وال سونیا تسی نبی بن کے آئے ہو میرے محبوبہ تیری نبوت دی حد کتنی ہے تیری امت دی حد کتنی ہے اللہ آمدے نے سونے جتوں تک میں رب دی ربوبیت ہوئے گی اتوں تک سونے تیری مصطفی ہوئے گی ایسے واسطے آقا دی حدیث فرمایا 80 صفحہ میں کلے محمد دیاں ہون گیاں تم خیر امتی نے سید دی تفسیر بیان کر رہا سا فرمایا لوگوں میرے پیغمبر میرے محمد دی امت سب تو اعلیٰ ہے میرے محبوب دی امت لوگوں سب تو بہترین ہے بہتر امتاں دے وچوں بہترین امت کیڑی ہے میرے پیغمبر دی ہے تسی او یار تہاڈی گل کرنا اللہ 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 آقا فرماندے نے لوگوں سن لو سارے زمانیاں چو بہترین زمانہ میں محمد دا زمانہ صلی اللہ علیہ وسلم سارے دناں چو بہترین دن کیڑا ہے بولو بولو جمعہ دا دن نے ساری راتاں چو بہترین رات کیڑی ہے لیلۃ القدر دی رات ہے فرمایا لوگوں سن لو اللہ اللہ آقا فرماندے نے مرداں دے وچوں سب تو بہترین مردوں نے جڑے پہلے صف دے نمازی نے اللہ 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 آقا فرماندے نے لوگوں سن لو نبی پاک دی ایک اور حدیث سناندا جاواں آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں بہترین والے اشارہ کروایا تے نبی پاک دے صحابہ جناب بہترین عمل کرن لگ پے نبی پاک کو سوال کرن لگ پے سونیا محبوبہ اے عمل کریے تے کی فائدہ ہے اے کریے تے کی فائدہ ہے اے کریے تے کی فائدہ ہے ایک میرے نبی دا پروانہ ایک دن آندا سونیا آ وضو کریے تے کی فائدہ ہے آ وضو جڑا نماز تو پہلے کرنے ہیں آقا فرماندے نے وضو دا پانی جتھوں تک لگدا نا اوتھے تک اللہ نا سونے دے کنگن پہنائے گا جنت چ تے حضرت ابو ہریرہ حدیث سنی تے کرتا لا کے وضو کرنا پوچھا گیا ابو ہریرہ کی کر دے ہو باواں ٹونکے بھی تے وضو ہو سکدا ہے نا ہی تے انج ہی کرنے ہیں نا حضرت ابو ہریرہ کہن لگے جنت چ سونے دے کنگن نہیں پانے تے ساڈیاں تے پنڈلیاں بھی خشک رہ جاندیاں بول دے نہیں گٹے بھی ساڈے خشک رہ جاندے نے انگلا چہی خلال کر دے نہیں وضو دا طریقہ کدی پوچھیا آ کے کسے نے دو چار منہ تے چھٹے مار لے کے دفعہ بازو تو لئی مسا کر کے پیر تو لیا کئی ساڈے بھائی ایتھوں مسا شروع کرن گے پیچھے تے پچھوں تون تے اینج میں کہ اے کی ہے تکبیر ہے میں کہ کیوں لال ہون لگے لوگو عمل وہی ہے جدے اوتے میرے محمد دی مور ہے کیوں یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول فرمایا لوگوں اطاعت کرنی ہے میرے محمد دی یا میں رب دی کرنی ہے اللہ تیجی ذات کیوں نہیں پائی فرمایا دین نازل کرن والا میں وات بیان کرن والا میرا محمد ہے اللہ نے ہاں تے جبریل نو بھی وچ نہیں پایا صحیح البخاری دی حدیث جبریل آیا آگے ہر چیز نبی پاک کو سوال کر کے پوچھیے یار حدیث جبریل بڑی مشہور ہے میں کئی دفعہ بیان کیتی ہے آقا فرمایا اتاکم جبرائیل لیعلمکم دینکم اللہ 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 بہتر کما چو بہترین کام کی آؤ میں پہلا کام دساں اپنی بات نو اگے چلاواں فرمایا وَمَن يُعَظِّمْ حُرُمَاتِ اللَّهِ فَهُوَ خَيْرٌ لَهُ فَهُوَ خَيْرٌ لَهُ فرمایا لوگوں سن لو ذرے اہم کام نے بہتر چو بہترین کام جڑے نے انہاں وچوں پہلا کام اے کہ تو اللہ دی حدود نو جناب کراس نہ کرے اللہ دیاں حدود اللہ نو نہ توڑے
مراد کی اللہ آمدے نے شراب پینی، بولیے بولیے شراب پینی نہیں، تو شراب نہ پیوے، رب آمدہ زنا نہیں کرنا، تو زنا بھی نہ کرے، اے اللہ دیاں حدوداں نے۔ اللہ اللہ بہتر جو بہترین عملے وے کہ تو حدود اللہ نو پمال نہ کرے، تو شرابہ نہ پیوے۔ میرے پیغمبر نے فرمایا موسیقی سننی نہیں، تو موسیقی نہ سنے۔ میرے دوست اج وخانا کیڑی شادی ایسی ہے جدے اندر گانا نہیں بجایا جاندا، اللہ اللہ الا ماشاءاللہ کوئی کوئی کیڑی شادی ایسی ہے جدے اندر شراب نہیں پیتی جاندی، ایک یا دو چار ایسے لوگ ملن گے، الا ماشاءاللہ کیڑی شادی ایسی ہے جدے اندر جناب فحاشا عورتاں نو لیا کے نچایا نہیں جاندا، اللہ اللہ کیڑیاں ایسیاں شادیاں نے جنہاں اندر جناب شراباں پی کے اچھی اچھی نعرے نہیں مارے جاندے، شراباں پی کے فیرگاں نہیں کیتیاں جاندیاں۔ آقا فرماتے ہیں کل مسکر حرام، لوگو ہر قسم دا نشہ حرام ہے، اے حدود اللہ جے۔ نبی علیہ السلام دی حدیث سن لے، حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، نبی پاک کو سنیا سی، آقا فرماتے ہیں ان الحلال بین و ان الحرام بین، فرمایا لوگو سن لو حلال دیاں بڑیاں قسماں تے حرام دیاں بھی بڑیاں قسماں نے۔ اللہ اللہ میرے محبوبہ کہنا کی چاہتے ہو؟ آقا فرماندے نے انہاں دے درمیان بڑے شبہات نے، ساڈے بھی کئی پائی ایسے آگے نے پیسے بینک چ ڈپوزٹ کرائے نے تے کئیاں مولویاں کولوں فتوے لے نے، لینے کہ نہیں بول دے نہیں، کئی ساڈے بھائیاں بینکاں چ پیسے پلج کرائے نے، مہینہ لیندے کھاندے نے سود تے کردے کی نے؟ آ ویکھو جی ساڈے کول فتوا موجود ہے۔ افسوس ایسے مفتیاں تے مینوں ہوندا جنہاں نے فتوے دیتے ہیں۔ آقا فرماندے نے لوگو حرام دی شکل ہی ایسی آ، وہ حدیث نہیں، آقا فرماندے نے قرب قیامت کیڑی حدیث یاد آئی؟ آقا فرماندے نے قرب قیامت حلال حرام چ تمیز بھول جائے گی، اللہ اللہ لوکی حرام تے حلال دی تمیز بھول جان گے، اے جناب فرق کرنا ہی بڑا مشکل ہو جائے گا کہ اے بندہ حرام کماندا ہے یا اے بندہ حلال کماندا ہے، حضرات فرق ہی مٹ جائے گا۔ میرے دوست لاہور یا ارد گرد ہون والے ہو، قرآن دے پروانے ہو، میرا پیغام کی ہے جس بندے دی روزی روٹی دے بارے شک ہوئے او دے کرو پانی بھی نہ پیا کر، جس بندے دی روزی روٹی دے بارے شک ہوئے او دے کولو پیسہ تیلا نہ لے کے استعمال کریا کر۔ نبی پاک فرماندے نے لوگو حرام تے حلال دے شبہات دے کولو بچیا جے۔ آقا فرماندے نے لوگاں دی اکثریت اے نہیں جاندی کہ حرام کیڑی چیز ہے، شبہات دے کولو بھی بچیا جے۔ ایک نبی دا صحابی آندا سونیا فائدہ کی ہوئے گا؟ آقا فرماندے نے اگر تسی شک والی چیز دے بھی نیڑے نہیں جاؤ گے تے سمجھو تساں بہترین عمل تلاش کر لیا۔ کیڑا عمل تلاش کر لیا؟ تے موضوع کی آج دا؟ بہترین کی تلاش۔ آقا فرماندے نے جدو جس بندے بارے شک ہوئے او دے بھی نیڑے نہیں جانا۔ اگلی گل کی ہے؟ آقا فرماندے نے لوگو سن لو جڑا بندہ حرام کماندا ہے اے دی مثال نبی پاک نے کیویں بیان کی تھی تے اللہ دی حداں دی مثال کیویں بیان کی تھی۔ آقا فرماندے نے ایک چرواہا بکریاں چاردا ہے، وہ ایک چراگاہ دے قریب گھومدا ہے، وہ چراگاہ بادشاہ دی ہے، وہ باغ کسے بادشاہ دا ہے۔ اے بکریاں دا چرواہا جنہ مرضی روکے دیاں بکریاں اس باغ چ وڑ جان گیاں، بادشاہ دی چراگاہ نو برباد کر دین گیاں۔ آقا فرماندے نے اسی طرح حرام تے حلال بندے دی مثال جڑا بندہ حرام کماں دے نیڑے نیڑے بھی جاندا ہے ایک دن حرام دے اندر شامل ہو جاندا وے۔ اللہ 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 اگے چلیے نبی پاک دی دوسری بہترین اعمال دے وچوں بہتر عملہ چوں بہترین دی تلاش دوجا عمل فرمایا وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ فرمایا لوگوں سن لو روزے رکھیا کرو۔ کی رکھیا کرو؟ روزے رکھیا کرو، نفلی روزے فرضی تے رکھے جے اگلے دن جے نفلی روزے بھی رکھیا کرو۔ اللہ اللہ نفلی روزیاں دی کی مقام ملے گا؟ خیر کی ہے؟ پہلی گل نبی پاک دی حدیث اللہ انہاں دے ذریعے گناہاں نو معاف کر دیندا وے۔ تے اگلی گل اللہ جڑا بندہ روزے کثرت نہ رکھدا ہے اے بندہ کل قیامت نو آئے گا جنت نو پکار پکار کے آپ اپنے ول بلائے گی۔
ایک اور حدیث آقا فرماندے نے جڑا بندہ روزے رکھدا ہے اینو باب الریحان چو آواز پوے گی جنت دے 8 دروازے نے کنے بولو جانا ہے جنت جانا ہے نا وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ سنا دیاں بولو وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے بھجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی اوتے جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ تے کماہے دی مچھی دا کنڈا سنگ جو پھس جائے تے مولوی دی جان تے بن جاندی ہے آقا فرماندے نے جڑی جنت دی مچھی ہوئے گی اے دے اندر کنڈا نہیں ہوئے گا ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے کڈا سونا سما اوپر بہار ہوے گا جدوں اللہ سونے دا دیدار ہوے گا ویندے اوتے رب نو پہ اے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اللہ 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 میرے یا دوستا نبی پاک نے فرمایا جنت دا تذکرہ سنے آئی آقا فرماندے نے جنت دے 8 دروازے انہاں چوں ایک دروازہ باب الریحان ہے اللہ اللہ اے دروازہ جڑا پکار پکار کے روزے داراں نو بلائے گا تساں کہنا نفلی روزے دی کی فضیلت ہے او بھی سن لو آقا فرماندے نے من صام یومن فی سبیل اللہ بعد اللہ بذالک اليوم وجہہ عن النار 70 خریفا جڑا بندہ ایک نفلی روزہ اللہ دی رضا واسطے رکھدا ہے اللہ دے چہرے نو 70 سال دی مسافت جتنا جہنم تو اللہ دا چہرہ دور کر دیندے نے کنے سال دی مسافت 70 سال دی مسافت اللہ دا چہرہ جہنم تو دور کر دیندے نے جہنم کنی کڈی کو بڑی ہے کتنی گہری تے کنی خوفناک ہے آقا فرماندے نے ایک بندہ 500 سال دی مسافت تے ہوئے گا نا اینو جہنم دا سیک محسوس ہون لگ جائے گا اللہ حق اللہ تے 500 سال تو بھی پیچھے 70 سال اللہ دور کر دیں گے ایک اور حدیث فرمایا جڑا بندہ اللہ دی رضا واسطے روزہ رکھدا ہے اللہ دی رضا واسطے حدیث یاد آئی آقا فرماندے نے اللہ انہوں 100 سال دی مسافت جتنا دور کر دیندے نے ایک اور حدیث سنو آقا فرماندے نے جڑا بندہ نفلی روزہ رکھدا ہے اے جے بہتر کماں چو بہترین دی تلاش جڑا بندہ اللہ دی رضا واسطے ایک روزہ رکھدا ہے کما بین السماوات والارض اللہ انہوں زمین و آسمان دے درمیان جنہ خلا وے اتنا خلا اللہ انہوں جہنم تو دور کر دیندے نے کنا خلا ہے 5000 سال جنہ اللہ حق اللہ اگے چلو تے جدو فرضی روزے دی واری آئی جڑے تہاں رکھے نے اگلے دن بھائی مانت ویندا پیا فرضی روزے دی واری کدو آئے گی فرضی دی واری آئی تے رب آندے نے الصوم لی وانا اجزی بہ فرمایا فرشتے آندے نے اللہ کنا کو اجر لکھیے فرمایا میرے فرشتوں دا اجر نہ لکھے آجے اللہ کی کرنا فرمایا اے بندہ کل قیامت نو میرے کول آئے گا اے دا اجر میں اپنے بندے نو آپ ہی عطا کر دیاں گا اللہ ہن اگلی مثال کی ہے اگلا پوائنٹ کی ہے آقا فرماندے نے نفلی عبادت بولو نفلی عبادت بہتر ہے تواڈے واسطے اللہ اللہ مراد کی ہے جدوں کل کائنات سو جائے پھر رب دے در تے آ جایا کر جدوں کل کائنات سو جائے پھر اللہ دے در تے آ کے معافیاں منگ لیا کر آقا فرماندے نے قرآن کی کہہ رہے ہیں وَمَن تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَهُ نبی پاک نے فرمایا جڑی نیکی بندہ انج کرے شوق دے نال جڑی نیکی کردا ہے اللہ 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 دا مول بڑا باندے نے نفلی عبادت تواڈے واسطے بہتر ہے
مراد کی ہے جدوں پچھلی رات دا ٹائم ہوئے قرآن آندا جڑے اللہ والے نے وہ کی کردے نے وہ اپنے سراں نو رب دی قدماں چ رکھ دیندے نے اپنے سراں نو اللہ دے قدماں چ رکھ دیندے نے مراد کی ہے راتاں نو لمبے لمبے سجدے کریا کر راتاں نو لمبے لمبے قیام کریا کر اوے نوجواناں اج تیریاں میریاں راتاں گزر جاندیاں نے فلماں ویندیاں گزر جاندیاں نے اج تیریاں میریاں راتاں گزر جاندیاں نے ڈرامے ویندیاں گزر جاندیاں نے اج تیریاں میریاں راتاں گانے سندیاں گزر جاندیاں نے اللہ اللہ کان چ ہینڈ فری لگی ہے گانے سندا سو گیا تے صبح اٹھیا تے گانے پہ چل دے نے اوے نوجوان اگر تینوں رات نو موت آ جائے ستا ہی اگر سو جائے کیسے کہ کتنے ایسے بندے نے جڑے راتاں نو چنگے بھلے سوندے صبح اٹھدے ہی کوئی نہیں نبی پاک نے فرمایا اللہ ساریاں دیاں روحاں نو جدوں بندہ سو جاندا ہے اپنے کول بلا لیندا ہے تے جدی روح اللہ نو پسند ہوندی اللہ او دی روح نو اپنے کول رکھ لیندا ہے تے بندہ پھر کی آندا ہے جی میں تے بندہ ستا ہی سو گیا وے اللہ اللہ اوے نوجواناں میں تینوں ایک گل کہنا چاہنا وا اگر تو ستیاں ہی سو جائے اگر تو مر جائے تے رب دے کول جائے گا تے گانے سندا جائے گا ظالما اگر تو فلماں ویندا سو جائے رب کول جائے گا تے فلماں لے کے جائے گا اللہ اللہ حضرات اس دن آہن لیجی اپنے بچیاں دا موبائل چیک کریا کر جڑا اپنی بچیاں تے بچیاں نو موبائل لے کے دیتا ہی اے دی تلاشی لیا کر کچھ دنوں تو بعد نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ جس حالت دے اندر مرے گا اسی حالت دے اندر اٹھایا جائے گا تے آقا فرماندے نے دنیا چ جنہاں نال محبت کردا رہیا نا انہاں دے نال اٹھایا جائے گا دو گلاں جس حالت چ مرے گا اسی حالت چ تے جس دے نال پیار کردا رہیا ہوئے گا او دے نال ہی اگر تو پیار علماء نہ کیتا تو علماء نہ اٹھے گا اگر تو پیار کسے قوال نہ کیتا قوالا نہ اٹھے گا انڈیا دا گلوکار فوت نہیں سی ہویا کوئی 2 سال ہو گئے نے شاید ساڈے نوجواناں نے لالا سٹیٹس مر گئے بھائی وہ مگر کئیاں خودکشیاں کر لیاں اللہ اور گلوکاراں نال اینی محبت کرنا کدی قرآن نہ بھی کریا کر اج تو میں روح دی غذا گانیاں نو بنا لیا قرآن آندا لوکو روح دی غذا میں جے قرآن آندا روح دی غذا میں اللہ اللہ جدو کل کائنات سو جائے تے رب اگے اٹھ کے کی کیا کر کیا کر ساڈی کر منظور دعا مولا اے جے بہتر تو بہترین دی تلاش ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجوں اینا دکھیاں دا اللہ جنے آئے دی نہیں تیرے باجوں کوئی اولاد دے دکھ چ مبتلا ہوئے کوئی کاروبار دے دکھ چ مبتلا ہوئے کوئی بیٹیاں دے دکھ دے اندر مبتلا ہوئے نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا تے نالے رب نو آکھیا کر ساڈے عیباں دی کوئی حد نہیں تیری رحمت تو پرود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اگلا جملہ میں تاں پڑھنا جے توجہ تو میرے وال کرے حضرات پھر میں کیوں نہ کہہ دیا رب نو کیا کر اللہ تو آس کسے دی توڑی نہ تو در تو خالی موڑی نہ کیوں اللہ تینو خالی ہاتھ پر توندے نو اوندی اے آپ حیا مولا نبی پاک دی حدیث اللہ آخری رات آسمان دنیا تے آ جاندے نے اللہ اپنا ہاتھ اگے کر کے آندے نے ہے کوئی میرے کولو شفا منگن والا میں عطا کر دیاں ہے کوئی میرے کولو جناب پریشانیاں دا حل منگن والا میں اودی پریشانیاں حل کر دیاں ہے کوئی میرے کولو بیٹی تے بیٹیاں دا نصیب منگن والا میں انہوں نصیب عطا کر دیاں اے وہی دنیا دے پیراں دے دروازیاں تے کھیواں نہ چھانیاں کر رب آندے نے میں ہی تیرا سب تو وڈا پیراں رب آندے نے تو میرا مرید بن جا تیرے مرید بنن چ دیر رب دے پیر بنن چ دیر بولو نحنو اقرب الیہ من حبل الورید
اللہ آدھے نے میں تیری شاہ راگ تو بھی نیڑے ہاں. یا جننے مولوی آدھے نا وسیلے دی مثال دیں چھت تے چڑھنا ہوئے تے پوڑی دی لوڑ ہے, ایس پی نو ملنا ہوئے تے ڈی سی چپڑاسی دی لوڑ ہے, انہاں سارے مولویاں دے سنگ دے تے پوڑی لاؤ. بول دے نہیں. رب آندا میں تیری شاہ راگ تو بھی نیڑے ہاں. تے شاہ راگ کتنے وے؟ گلے دے ہی ہے نا. تے مولوی گلے دے پوڑی لا اکھاں باہر نہ آ گئیاں تاں کہیں پوڑی دے حاجی باز صاحب نو چاڑیا ہویا بھلا. بولتے نہیں. پوڑی بھی لاؤ تو پھر ساڈا بندہ چاڑو. جی حافظ عبداللہ شیخ پوری صاحب آندے ہوندے ہن, آندے کی گل ہوئی آ کالے کپڑے والے نو مکے بھی اپنے چھاتیاں بھی اپنیاں. یزدانی صاحب بلکہ بیگم کوٹ چونک چ گیا, بیگم کوٹ چوک تے صحابہ کانفرنس حافظ عبداللہ صاحب پیچھے بیٹھے, یزدانی صاحب کہنے لگے لہا چھاتی تیری ہوئے تے مکہ میرے عبداللہ دا ہوئے. سمجھ آئی گل کہ نہیں؟ یہ کہ بھائی چھاتیاں بھی اپنیاں چنڈا بھی اپنیاں. چھاتی تیری ہوئے مکہ حاجی عبداللہ صاحب دا ہوئے نہ اگلا ساہ بھی لینا کہ نہیں لینا. قرآن آمدہ لوگو قرآن دے نیڑے ہو جاؤ, بدعات نو چھڑ دیو, نفلی عبادات 3 چیزاں. چوتھی چیز کی ہے آقا فرماندے نے, نبی پاک دی حدیث سنیے, نبی پاک نے فرمایا حضرات چوتھی چیز کی ہے. آقا فرماندے نے آپس صلح نہ رہیا کرو, اے بھی تواڈے واسطے, بولو بولو, اے بھی تواڈے واسطے بہتر ہے, آپس سے صلح نہ رہیا کرو. آقا فرماندے نے لا يدخل الجنت قاطعون, جڑا بندہ قطع تلقی کردا ہے وہ جنت چ داخل نہیں ہوئے گا. اللہ اللہ بہترین چلن دے, اللہ اللہ, جڑا بندہ جنت دے جناب جنت چ داخل نہیں ہوئے گا جڑا قطع تلقی کردا ہے. رشتہ داری نو توڑنا نہیں بلکہ صلح کرنی ہے, بھائیاں نال لڑنا نہیں بلکہ یاری لا کے رہنا ہے. ایویں نہ کیا کر میرا بھائی میرا شریکا ہے, میرا جناب کزن میرا شریکہ ہے. نبی پاک نے فرمایا لوگوں سن لو, آقا فرماندے نے وَالصُّلْحُ خَيْرٌ, قرآن دی آیت ہے لوگوں صلح دے اندر خیر ہی خیر ہے. کی ہے صلح دے اندر خیر ہی خیر ہے. اللہ اللہ. نبی علیہ الصلوۃ والسلام دا ایک یار حضرت ابو درا رضی اللہ تعالی عنہ بیان کردے نے, میں نبی پاک دے کولوں سنیا سی. آقا فرماندے نے لوگوں میں تانوں افضل اعمال دی خبر نہ دیاں, بہتر چو بہترین اعمال دی خبر نہ دیاں. ولا یا رسول اللہ, کیوں نہیں اللہ دے نبی دے ہونا. آقا فرماندے نے سب تو پہلا عمل روزہ ہے, جڑا بندہ نفلی روزہ رکھدا ہے بھی بہترین عمل. دوجی نفلی نماز. تیسرا جناب نفلی صدقہ زکات تو ہٹ کے. تے چوتھی چیز کی ہے فرمایا جڑا بندہ آپس سے لوکاں دی صلح کرواندا ہے اے بھی خیر دا دروازہ کھول دیندا ہے. تے ساڈا کی حال ہے, کئی سال اسی اپنے بھائیاں نال لڑے ہیں. اوے اگلے دن ایک حدیث میں نا اپنے والد صاحب نو کول بیٹھا سا دبا رہا سا, انہیں ایک حدیث سنائی کمال درجے دی. کہن لگے پتر میں اگلے دن حدیث پڑھی ہے, جیڑا بندہ اپنے بھائی نال 1 سال تک ناراض رہندا ہے, کنے سال تک اپنے بھائی نال یا اپنی بہن نال 1 سال تک ناراض رہندا ہے. بیبیو سن لو, اگر تو اپنے ویرے نال ناراض تے جا کے صلح کر لے. 1 سال تک جڑا بندہ اپنے بھائی نال ناراض رہندا ہے اللہ اے دے نامہ مال دے اندر اے دے بھائی دے قتل دا جرم لکھ دیندے نے. 1 سال تو ناراض رہ, تیرے نامہ مال تیرے بھائی دا قتل لکھیا گیا ہے. تے کل قیامت نو جواب دے کے جانا ہی اے او دی زبان چوں نکلیا جی دی زبان چوں سچ تو علاوہ کچھ نکلدا ہی نہیں. تے دوجی حدیث کی فرمایا جن نے اپنے مومن بھائی دا قتل کیتا ہے نے کل کائنات دا قتل کیتا ہے. تے قتل تے لکھیا گیا تیرے بھائی دا, تے مراد کی ہے پوری دنیا قتل کر کے ظالمہ بیٹھا ہے تے سجدے جڑے مرضی لمبے کر, رب نے نہ سجدیاں نو تیری جہنم دی ٹوکری چ سٹ دینا ہے. متھیاں چ محراب نے داڑیاں سینے کجن دیاں تے بھائی بھائی نو بلاندا ہی نہیں. فیکٹریاں دا مالک کادیاں تیریاں نمازاں نے, کادے تیرے روزے نے, کادے تیرے صدقے نے. پھر آ کے سانو آندے ہو کاروبار چ برکت نہیں, گھر بار چ سکون نہیں. اور تیرے گھر سکون کتھوں آئے, کاروبار چ برکت کتھوں آئے. آؤ ایک امام صاحب دا کول سناواں, اللہ حیران ہو جاؤ. آندے نے جدوں بندہ کسے نال لڑدا ہے نا اے دے دماغ ہر ٹائم لڑائی جھگڑا سوار رہندا ہے, اے اللہ دی عبادت بھی صحیح خشوع خضوع نال نہیں کردا.
وہ گل سچی ہے نا. کدی کسی نال لڑ کے ویکھو شام تک تہاڈا دماغ فریش نہیں ہوئے گا. کدوں ہوئے گا جو صلح کر لو گے, آپس سے مل جاؤ گے. اور قرآن کیوں کہہ رہا ہے اصلح خیر کہ صلح چ خیر ہے. خیر کیوں؟ تیرا ذہنی توازن بھی ٹھیک رہندا ہے. صلح ہو جائے دماغ تو بوجھ بول دے نہیں یار اتر جاندہ ہے. آقا فرماندے نے حضرات اگے چلیے, ایسا بندہ جڑا صلح کرواندے ہیں جھوٹ بولدا ہے. دو بندے لڑے نے, انہاں دی صلح کران لگا تے جھوٹ بولے ہے. اے دے اگے جا کے جھوٹ بولدا تیرا بھائی تیرے بارے آندا تک اے بھاویں نوں گالاں ہی کڈن دے ہے, تے دوجے نوں جا کے آندا تیرا بھائی تیرے بارے گل پہ آندا ہے. انہوں آندا تیرا بھائی تیرے بارے ایسا پیا سوچدا جھوٹ بول کے صلح کرا دیندا ہے. آقا فرماندے نے اللہ اے دے نامہ مال دے اندر جھوٹ لکھ دے ہی نہیں بلکہ نیکیاں لکھ دیندے نے. جھوٹ بڑا کنا جگہ تے جائز ہے. بیوی نوں راضی کرن لئی بھی جھوٹ جائز ہے. یہ مطلب یہ نہیں تسی جا کے گپاں گھر ریڑو اج لمیاں لمیاں. آقا فرماندے نے جی دی بیوی ناراض ہو جائے وہ جھوٹ بول سکتا ہے. جی منگنی ہوئے وہ دی بیوی نہیں جے, اور نہ کسی منڈے دی منگنی ہوئی ہے راتی جا کے لمبے لمبے بلنڈر سٹے فون دے اتے. آج جن فون تے گلاں کرتے ہیں نا ویاہ تو بعد گلاں مک جاندیاں, پھر ہوندا کی طلاق ہی ہوندی ہے. طلاق ہوندی پھر یہی پیچھے رہ جاندے. گلاں تے پہلے کر لئیاں نہیں, کارتوس تے جے چلا لے نہیں جڑے پہلے چلانے سن. تو پہلے گپا ماردا میں یہ لے دوں گا میں وہ کر دوں گا. جدو گھر ہوندی ہے پھر دو ٹائم دی روٹی بھی مشکل ہو جاندی ہے, پھر وہ لڑدی ہے. اللہ نبی پاک نے جنہ حداں نو حد بنایا ہے انہاں چ رہو گے تہاڈے واسطے بھی خیر ہے دوجے واسطے بھی خیر ہے. جڑا بندہ دین تو لامے جاندا لاہوری او دے واسطے خیر کوئی نہیں. اگے چلیے ہن اگلی جڑی چیز آئی ہے نا یہ بڑی با کمال ہے. آقا فرماندے نے اگلی بہتر عمل کی ہے ماپ تول دے اندر کمی نہ کرے آجے. ماپ تول چ کمی نہ کرے آجے. قرآن کہہ رہے ہیں وَأَوْفُوا الْكَيْلَ إِذَا كِلْتُمْ وَزِنُوا بِالْقِسْطَاسِ الْمُسْتَقِيمِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا. فرمایا لوگوں اگر ماپ تول چ کمی کرو گے پھر اللہ دے عذاب دا انتظار کرے آجے. اب پوچھو بزرگاں دے کولوں پہلے 800 گرام دا کلو نہیں سی ہوندا, انجی ہے پہلے گڑوی ہوندی 1.25 کلو دی تے کلو ہوندا سی 1000 گرام دا. انجی ہے صاحب 800 گرام دا کلو کدوں دا آیا ہے؟ فرمایا لوگوں جدوں تسی ماپ تول چ کمی کرو گے کئیاں کنڈیاں دے تھلے مقناطیس چمکائے نے. اللہ اللہ ویڈیو آئے دے نام ہوندیاں نے. فرمایا لوگوں جدوں تسی ماپ تول چ کمی کرو گے, جدوں خریدو فروخت دے اندر 2 نمبریاں کرو گے, 2 نمبر چیز نو 1 نمبر چیز کہہ کے بیچو گے. فرمایا لوگوں پھر انتظار کرو اللہ دے عذاب دا. پھر بے موسمیاں بارشاں ہون گیاں, پھر کنکاں پکیاں ہون گیاں تے اتوں اولے اللہ برسا دے گا. کی ہویا 2 4 5 دن پہلے ہفتہ پہلے کی ہویا ادھروں کنکا کھڑیاں اولے برسنے شروع ہو گئے. فرمایا لوگوں جدوں ماپ تول چ کمی کرو گے پھر اللہ دے عذاب دا انتظار کرے آجے, پھر بے موسمیاں بارشاں دا انتظار کرے آجے, پھر زلزلیاں دا انتظار کرے آجے, پھر زمین دے کھل کے اپنے وچ جان دا انتظار کرے آجے. جدوں ماپ تول چ کمی کر لو گے زبان تے پکے نہیں رہ جاؤ گے, پھر لوگوں قیامت دا انتظار کرے آجے. قیامت قریب آ جائے گی. حضرات کیڑا بندہ ہے اب پٹرول پمپاں دے اوتے اج کل کی ہو رہے ہیں بول دے نہیں. آپ ابراہیم نال ہی ہوندا نا اپنے گڈی دی ٹینکی اپنی 45 لیٹر دی 50 لیٹر دی, ایک بندے دے وچ بھا جی 55 لیٹر تیل پا چھڑیا. میں اپنی گل کر رہا باہر دی گل نہیں سنا رہا. 50 لیٹر دی ٹینکی ہے تے جدوں پمپ تے گیا چلا کے گیا ہوواں گا دھکا لا کے نہیں لے کے گیا. اتنے گیا انہیں جا کے تیل پانا شروع کیتا. ٹھیک ہے تیل مکیا سی, ٹینکی 50 لیٹر دی ہے, پا انہیں 55 لیٹر دیتا ہے, 5 لیٹر ود پا چھڑیا سو. آندا جی اسی ساڈا پیمانہ بڑا فٹ ہے, جڑا اے تو غلطی کڈے گا 10,000 روپیہ انعام دینے ہیں.
تے پھر ایویں دے پمپاں تے اگ ہی لگدی ہے، پھر مردے بیچارے مظلوم وہ لوگ نے جڑے نوکریاں کرن گئے ہوندے نے۔ یہ ماپ تول دے اندر کمی نہیں، بولو یار۔ ایک چیز دی کیپیسٹی جیڑی ہے 50 لیٹر ہے، تو 55 لیٹر میں چیز پا رہے ہیں، یہ مطلب کی ہے کہ 2 نمبر ہی پیا کرنا ہے۔ اللہ میری توبہ، فرمایا لوگوں مال تول چ کمی نہ کریا، ناپ تول دے اندر کمی نہ کریا جے۔ قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماتے ہیں ویل للمصلین الذین اذا اکتالوا علی الناس یستوفون واذا قالوهم او وزنوهم یخسرون الا یظن اولئک انہم مبعوثون لیوم عظیم۔ فرمایا لوگوں نہ واسطے خرابی ہے جنہ لوکاں نے مال دے اندر لین دین دے اندر ناپ تول دے اندر کمی کیتی، انہاں لوکاں واسطے خرابی ہے، ویل ہے۔ ویل کنوں کیا جاندا ہے؟ نبی پاک نے فرمایا جہنم دا ایک گڑا جنوں ویل کیا جاندا ہے، اس گڑے دے اندر جہنمیاں دا خون ریشہ تے پیپ جائے گی، اللہ اس گڑے دے وچ انہاں لوکاں نوں سٹے گا جڑے دنیا چ رہ کے پیسے تے پورے دیندے سن پر چیز پوری نہیں سن دیندے۔ گڑا ہے جدے اندر پیپ ریشہ جاندا ہے۔ نبی پاک گزرے نا، کس ٹائم حدیث یاد آئی، نبی پاک گزرے ایک بندے دے کولوں، انہیں سکیاں کھجوراں اتے اتے تے گلیاں تھلے لائیاں نے۔ ساڈے ریڑیاں نہیں انج کردے، جڑا پائی وڈا جناب سیب ہے نا وہ اتے لگا ہے لال سوا دے وچ نکے نکے کانے سیب پائے نے۔ آقا نے وچ ہاتھ ماریا اس ٹیری دے اندر، نبی پاک نو تھلوں کھجوراں گلیاں لگیاں اتے سکیاں لگیاں۔ آقا فرمان لگے گلیاں نو پاسے کر تے سکیاں نو پاسے کر، سکیاں الگ تے گلیاں الگ کر۔ سونیا محبوبہ کی گل ہے، فرمایا گلیاں دا ریٹ ہور کر دے، سکیاں دا ہور للہ ہے۔ سکیاں دا ریٹ اپنی مرضی دا للہ، گلیاں دا مارکیٹ دی مرضی نال ہے، جو گلیاں کھجوراں دا ریٹ چلدا ہے۔ سونیا محبوبہ گل کیے، فرمایا لوکو اے بے ایمانی جے، اے دے واسطے تے میں کہنا وا ویل۔ آقا فرماندے نے سکیاں کھجوراں الگ گلیاں نو الگ ویچو۔ حضرات دس کے چیز ویچو، جڑا نقص ہے چیز دے اندر، جڑی کمی ہے چیز دے اندر، وہ 10 کے لوگاں نو ویچیا کرو۔ اگلی چیز کی ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرات اگے چلیے، اپنے اختلافات نو اللہ تے او دے رسول وال موڑ دیو، اے دے اندر تواڈے واسطے، او بولیا جناب بھائی، اے دے اندر تواڈے واسطے بہتری ہے، تواڈے واسطے خیر ہے۔ قرآن کی بیان ہے، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم وان تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک احسن ذالک خیر واحسن تعویلا۔ فرمایا لوگوں آپس اختلاف پہ جائے تے لڑنا نہیں، کی کرنا بولو، اللہ تو دے رسول وال لٹا دینا ہے۔ ایک مثال دے کے میں اپنی گل نو ختم کراں۔ ابو بکر میرے نبی دے یار تو لگ کے، میرے نبی دے 1,24,000 صحابہ تک، آقا دے جان تو بعد اگر کوئی پریشانی آ جاندی تے نبی دی حدیث وال رجوع کر دے، نبی پاک وال جاندے۔ آویک نہ نبی پاک دی عدالت لگی ہے، ایک بندہ آیا باہروں نسیا اے آ کے کہندا سونیا محبوبہ میرا اونٹ بھی دگ گیا، کسے نو نیڑے نہیں آن دیندا۔ نبی پاک کے سونٹ دے کول گئے، جا کے آدھا سونیا دعا کر دیو ٹھیک ہو جائے۔ آقا فرماتے نے جا کے آپ سمجھا دینا وا۔ جدو آقا سونٹ دے کول گئے، اونٹ نے جناب رونا شروع کر دیتا ہے۔ اوے لاہوریا، اے اونٹ بھی جاندا ہے کہ جدو کوئی پریشانی آ جائے تے کدے اگے کرنی ہے، بولو یار نبی پاک دے کے اپنی پریشانی رکھنی ہے۔ اے اونٹ بھی جاندا ہے جدو کوئی پشیمانی آ جائے تے نبی پاک نو دسنا ہے۔ اللہ اللہ، اگر نبی پاک زندہ نے، اگر فوت ہو گئے نے تے جناب پھر نبی دی حدیث نو جا کے لبنا ہے۔ ایسے اونٹ نے جناب رو رو کے شکایتاں کرنیاں شروع کر دیتیاں۔ اونٹ آندا سونیا محبوبہ میرا جڑا مالک ہے میرے کولوں کم بہتا لیندا تے چارہ، بولیا جناب بھائی
تھوڑا دیندا ہے. اے اونٹ نے اپنا سر میرے پیغمبر دے قدماں 'چ رکھ دیتا ہے. حدیث میں پڑھ رہا نبی پاک دے نال حضرت ابو بکر نے اونٹ دے کول آقا جان لگے. ابو بکر آندے نے سونیا نہ کول جایا جے کتے تانوں کوئی نقصان نہ پہنچا دے. لوگاں نے بھی منع کیتا ہے. میرے پیغمبر آندے نے صدیق اج رب دا کرشمہ تے ویکھنا. آقا جدوں کول ہوئے اونٹ نے اپنا سر میرے پیغمبر دے قدماں 'چ رکھ دیتا ہوئے. کدے وال جانا جدوں آپس چ کوئی پریشانی آ جائے. ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین. Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya.